السلام علیکم ساریاں دوستاں بھراواں نوں، جنے وی پردیس دے وچ نیں، میری ویڈیو ویکھ رہے نیں۔ سعودی والے، سعودی والے خاص کر کے۔ تے میں اوہناں دا بڑا شکر گزار ہاں، کیونکہ اوہ جگنی نال بہت پیار کرن لگ پئے نیں۔ اوئے ہوئے۔ تے نالے ہسدے وی نیں۔ تے کل ویڈیو، 2 دن ویڈیو پہلاں نہیں سی بنی۔ تے اوہ جناب فیر اوہناں الاما دتا کہ یار تیری ویڈیو کیوں نہیں آئی؟ تے اوہ جناب میں اوہناں نوں راضی کرن واسطے میں فیر اک نویں گل لے کے آیا واں تاکہ اوہ گل دا اوہناں نوں وی پتہ ہے۔ ہاں۔ تے اوہ آکھن گے واقعی یار جگنی گل جیہڑا نا کہ سنا سکدا۔ ہاں جی۔ اوہ جناب واقعہ ایہہ ہویا، اک بندہ سی۔ اوہ نا سانوں نا چنگیاں متاں دیندا رہندا سی۔ اچھا۔ نہیں آ پتر، انج کر لو، انج کر لو، اچھے کم کریا کرو۔ آکھنا، چلو ٹھیک ہے چاچا جی، تسی وڈے ہو، تسی جو آہندے ہو صحیح آہندے ہو۔ اوہ جناب پیر شاہ دربار تے میں ٹر گیا، اوتھے ہی میرا گاؤن والیاں نال وی کوئی سلام دعا، اوہناں دے نال وی کدی کدی جگنی نا گا گو لیندا ہے۔ واہ۔ تے میں شوق فیر سناؤ، کسے دن ایہہ وی کریا جے نا کم۔ میں کہنا کہ اپنے ایہناں بھراواں نوں پورا راضی کراں گے۔ تے ضرور کراں گے انشاءاللہ۔ اوہ جناب، اوہ بندہ سانوں متاں دیندا رہندا سی تے اسیں نا گاؤن والیاں دے نال میں ٹر گیا پیر شاہ دربار تے رات نوں۔ اچھا۔ وڈا میلہ لگا سی۔ ایدھر موت دے کھوہ وی لگے، لکی راہانی سرکس وی لگی۔ اوہ جناب، اودھر اسیں گاؤن ڈئے آں تے اودھر سانوں نا اک بندے نے آکھیا کہ یار گل ایہہ وے تے پولیس پے گئی اے۔ تے گل ایہہ وے کہ تسی نا بند کر دیو۔ ہاں، آکھیا یار ٹھیک ہے۔ میں آکھیا ایویں سپیکر چک کے لے جاندے یا ایمپلیفائر چک کے لے جاندے یار، ایہہ جیہڑا نا کہ فیر نقصان ہو جائے دا، اوہناں دا کی جانا۔ اوہ جناب فیر اس طرح ہویا ہاں، سامان سمون جیہڑا نا کہ لد لیا ٹویوٹے دے وچ۔ ٹویوٹے چ لد کے نا باہر نا سڑک دے اُتے ٹویوٹا کھلار چھڈیا۔ اچھا۔ تے اوہ نا میں ایہناں نوں آکھیا، میں کہیا تسی تے کھلوو، میں جیہڑا پریوں چکر لا کے آیا۔ اچھا۔ اوہ جیہڑا بندہ متاں دیندا سی نا، اوہ جناب وڑیا سی اوتھے جتھے موت دا کھوہ لگدا، اوتھے اندر نا خسرے نچدے سن۔ اچھا، جیہڑا تہانوں آہندا سی نیکی دا کم کرو۔ جیہڑا سانوں آہندا سی نیکی دا کم کرو۔ اچھا۔ اوہ تے بھائی خسرے پئے نچن، اوہ اک ٹھمکا مار کے انج نوں آوے تے اوہنوں چونڈی جا وڈھے۔ اچھا۔ ایہنوں ٹھمکا لا کے آوے، اوہنوں چونڈی پیا وڈھے۔ ہاں۔ میں ویکھ کے تے بڑا حیران تے پریشان ہویا۔ میں کہیا، چاچا، اوہ گلاں یاد کر یار، جیہڑیاں توں سانوں سناندا ہوندا سی۔ تے اپنے کم توں ویکھ لے۔ اُتوں میاں تسبیح تے اندروں میاں کسبی۔ تیرے والا اوہ حساب ہے۔ اینی گل میں پیا سوچنا بھائی، اینی دیر دے وچ بھائی پولیس پے گئی ہے۔ اچھا۔ پولیس پے گئی ہے بھائی، اینا شکر اوہناں مینوں نہیں پھڑیا۔ ٹھیک، اوہ سدھی اندر وڑ گئی۔ اندر وڑ گئی ہے نا جدوں، اوہناں بھاجی اوہ بندہ وی جیہڑا سی نا چاچا، اوہناں اوہنوں وی پھڑ لیا بھاجی، اوہ چٹی داڑھی اوہدی۔ اوہناں بھاجی ایہہ نہیں آکھیا، اوہناں آکھیا جو وی ہے توں کم تے گندے کرنا نا۔ ہاں۔ اوہ بھاجی اوہناں اوہنوں بہا لیا گڈی دے وچ۔ اچھا۔ تے آہندے نیں بھائی چل ہاں تہاڈے تے سدھا پرچہ دینا۔ میں ویکھ کے تے مینوں نا ترس جیہا آیا، میں کہیا یار وڈیرا بندہ، پنڈ متاں شتاں دیندا رہندا لوکاں نوں۔ تے ایہہ جے ایہنوں لے گئے تے چاہے ساری زندگی عزت وچ فرق پے گیا۔ جگنی احساس کر گیا۔ میں احساس کر گیا۔ اوہ بھائی میں نا پولیس والے نوں میں کہیا، سر جی السلام علیکم۔ ایہہ وعلیکم السلام۔ میں کہیا، کی حال ہے؟ آؤ کوئی چاہ شاہ پانی شانی پیائیے۔ آؤ کوئی تہانوں کوئی روٹی شوٹی کھوائیے۔ اچھا۔ اوہ بھائی، اوہ جیہڑا ہے نا بندہ ویکھ کے تے دلیر ہو گیا۔ آہندا واقعی میری ہن جان چھٹ جانی، میری عزت تے پردہ پے جائے گا۔ میں اوہنوں آکھیا، میں کہیا یار گل ایہہ وے، ایہہ جیہڑا بندہ ہے نا، ایہہ ہی بندہ ساڈے نال، اسیں آں گاؤن والے تے ساڈا بنیا پرمٹ۔ اچھا۔ ایہہ بندہ جیہڑا نا کہ اوتھے نا اسیں سامان سمون لاؤندے ہاں پئے۔ اچھا۔ تے ایہنے آکھیا میں جو جھٹ پھیر آواں۔ اچھا۔ تے چلو ہاں، سامان سمون ٹھپیا، بندہ ساڈے نال پیسے چکدا ہے۔ اچھا۔ ایہنوں میں کہنا بندہ ساڈے نال پیسے چکدا ہے۔ اچھا۔ اوہ بندہ کدی انج نوں سر کرے تے کدی انج کرے۔ میں کہیا چاچا، اوہنوں مکھ ماری۔ میں توں بس ایسے گل تے رہنا، اگلی گل میرے کول۔ ہاں۔ تے اوہ بھائی اوہ جیہڑا پولیس والا مینوں لے گیا پراں۔ آہندا صحیح صحیح دسیں، جھوٹھ تے نہیں بولن لگا۔ میں آہندا بندہ تے وڈیرا مینوں لگدا تے نہیں۔ میں آکھیا ویکھو گل سنو، حرکتاں توں معلوم ہوندا وے سراں تے سنگ نہیں ہوندے۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ میں کہیا بندہ حرکتاں توں پہچانیا جاندا، انج دا نہ شعر نال، شعر نال دسو ہاں بھلا۔ ہاں۔ میں کہیا جے انج دا نہ ہوندا تاں خسریاں والے تھیٹر چ کی لین جاندا؟ مینوں ایہہ تے دسو، ایہدے سر چ کوئی سنگ ہے جے؟ اچھا۔ آہندا یار گل تے تیری صحیح ہے۔ میں سر جی آہ لو پھڑو روپیہ 500۔ آہندا ایہنوں پراں کر۔ میں آہندا 1000 دے مینوں۔ میں اوہنوں روپیہ 1000 دتا، میں اوہنوں تھلے لاہیا۔ میں کہیا چاچا میں اوہنوں دتی 5000۔ ہاں۔ ٹھیک ہے، اوہناں تیرے تے پرچہ دینا سی سدھا تے تینوں اوہناں گھروں وی کڈھ دینا سی۔ انج ہی گل ہے۔ ہاں۔ تے گل ایہہ وے کہ انسان بن جاندا اے۔ جگنی، تیری بڑی مہربانی، میری جان چھڈا دتی آ۔ تے توں اس طرح کر، کل شام نوں مینوں ٹکریں، تینوں میں پیسے دیاں گا۔ اس گل نوں 3 سال ہو گئے جے 4۔ اوہ پیسے دیندا ای پیا تے میں لیندا ای پیا۔ مینوں اینڈ چ آ کے ہن آ کے مینوں بندے دی گل سنانی پئی اے۔ آ کے تینوں، جے توں سنیں تے تینوں پتہ لگے کہ واقعی اس موضوع تے مینوں کسے بندے نے میری عزت تے پردہ رکھیا سی۔ انج ای اے۔ ہیں؟ تے یار، جے توں کتے سننا وے پیا، ہاں۔ تے گل ایہہ وے کہ ناں تے فیر وی نہیں نا لیا تساں۔ یار، ہاں، اوہدا لینا ای نہیں۔ کیونکہ ناں نہیں اوہدا لینا، کیونکہ اوہ سنے گا تے اوہنوں پتہ لگے کہ واقعہ میرے نال ہویا سی۔ ہاں، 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 بالکل۔ ہیں؟ تے گل ایہہ وے چاچا، تیری مہربانی اے، جگنی، بھاویں پیسے نہ دئیں۔ مزہ آیا وے تے اس میرے چینل نوں لائک کرو، انگوٹھا لاؤ۔ مہربانی، شکریہ۔ السلام علیکم۔